اہلا وسہلا مرحبا اہلا وسہلا اسلام جڑے کام تو منع کر دین نہیں کرنا، جان پیاری نہیں، بندے دا پیسہ پیارا نہیں، نبی پاک علیہ السلام دی حدیث پیاری ہے۔ جڑا بندہ دین دی دولت تو محروم ہے، جدے دل دے اندر دین دی محبت نہیں، وہ کتے اپنے آپ نو بڑا پھنے خانہ سمجھے، وہ سمجھ لگے کہ وہ تے رب دی محبت تو محروم ہو۔ نبی پاک علیہ السلام دے صحابہ جنتی نے کلمہ پڑھ لین تو بعد مرضیاں نہیں کیتیاں، خواہشات دی پیار